اک بات سنا دینا، ایہہ والدین اتنا مٹھا میوہ نیں۔ اگر کسے دا مکان چنگا ہووے، گر جے تے رب دوبارہ دیندا اے، کاروبار چنگا ہووے، مٹ جے تے رب دوبارہ دیندا اے، لیکن والدین ایسی نعمت نیں جیہڑے ٹر جان تے اللہ دوبارہ نہیں دیندا۔ انہاں نوں پچھ کے ویکھ جنہاں دے سر تے ماں دا سایہ کوئی نہیں، انہاں نوں پچھ کے ویکھ جنہاں دے سر تے باپ دا سایہ کوئی نہیں۔ کونین والی عید دا دیہاڑا، امام حسین نوں کندھیاں تے لے کے جا رہے۔ عید دا دیہاڑا، میرے نبی مدینہ طیبہ دی گلی چ جا رہے۔ میرے آقا نے ویکھیا، مدینے دی گلی اے، اک نکا جیہا بچہ بہہ کے زارو قطار پیا روندا اے۔ میرے آقا چلے چلے بچے دے قریب ہی آئے۔ میرے آقا فرمایا، پترا گھر چلا جا، عید دا دیہاڑا، تیری ماں تیریاں اڈیکاں کردی ہونی اے۔ پترا، تیرا ابا تینوں اڈیکدا ہونا اے۔ تے بچہ رو کے کہندا، کملی والیا، میں ایویں نہیں روندا، میرا ہویا جو کوئی نہیں۔ کملی والیا، میری ماں وی کوئی نہیں، میرا ابا وی کوئی نہیں۔ ارے جنہاں دیاں ماواں موجود نیں، ماواں نویں کپڑے لے کے دتے، جنہاں دے باپ سر تے، اپنے باپ دی انگل پھڑ کے مسجد ول جا رہے۔ سوہنیا، کیہدے بوہے تے جاواں؟ کپڑے لے کے دین والی امی وی نہیں رہی۔ کونین والی دی بارگاہ چ کہندا، کملی والیا، انگل پکڑ کے مسجد لے جان والا بابا وی نہیں رہیا۔ میرے آقا نے سنیا، کملی والے دیاں اکھاں چ اتھرو آ گئے۔ کونین والی نے بچے نوں سینے نال لا لیا، سینے لا کے میرے نبی بچے نوں لے کے گھر آ گئے۔ حضرت عائشہ نوں فرمایا، عائشہ جی، کملی والیا۔ فرمایا، بچے نوں غسل کرا کے نویں کپڑے پوا دے۔ جدوں بچے نے غسل کر کے نویں کپڑے پا لئے، کونین والی فرمایا، ماں توں رون والیا، چٹی داڑھی والے بابے توں رون والیا، اج توں بعد ایہہ نہ آکھیں تیری ماں کوئی نہیں، ایہہ نہ آکھیں تیرا ابا کوئی نہیں۔ اج توں بعد میں محمد تیرا باپ ہاں، عائشہ توں صدیقہ تیری ماں۔ میں محمد تیرا باپ ہاں، عائشہ توں صدیقہ تیری ماں ہے۔ او یتیم جنہاں دے والدین سر تے نہ ہوون، عید دا دیہاڑا وی آوے تے گلیاں دے ککھ بن کے گلیاں چ روندے نیں۔ خدارا عید دا دن آوے، جتھے اپنی اولاد دے لاڈ لڈانا ہے، جتھے اپنی اولاد دیاں فرمائشاں پوریاں کرنا ہے، جا کے عید دے دیہاڑے کسے یتیم دا بوہا وی کھڑکاویں تے کسے یتیم دے سر تے ہتھ رکھیں۔ اسے واسطے کڑی دا بابا تے کہہ گیا اے، او محبوب اے حبیب ربنا، اے تے حامی روز حشر دا، آپ یتیم یتیماں تائیں، او ہتھ سرے تے دھردا۔ او محبوب حبیب ربنا، تے حامی روز حشر دا، آپ یتیم یتیماں تائیں، ہتھ سرے تے دھردا۔ سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا اے غریباں دا گزارا یا رسول اللہ۔ کسے نوں مال دولت تے۔ سبحان اللہ جی۔ عزیزانِ گرامی قدر، کافراں دی بیٹھی میٹنگ، تو میٹنگ دے اندر معاذ اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں مارن دا پروگرام بنایا جا رہیا۔ انہاں دا اک نوجوان ہے جس دا نام ہے فضالہ بن عمیر۔ انہیں ذمہ اٹھا لیا، کہندا میں جانا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں معاذ اللہ مار کے آؤنا۔ ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم صحابہ نوں نال لے کے خانہ کعبے دا طواف پئے کردے نیں۔ لوکاں دا رش بہت زیادہ۔ فضالہ بن عمیر وی آ کے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پچھے خانہ کعبے دا طواف پیا کردا ہے۔ تے جیہڑا ہووے نبی۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے مڑ کے نا فضالہ بن عمیر ول ویکھیا تے ہتھوں آلہ جیہڑا مارن واسطے کونین دے والی نوں لے کے آیا، زمین تے ڈگ پیا تے پسینہ آ گیا تے کپکپی طاری ہو گئی۔ تے کونین دے والی فرمایا، فضالہ خیر ہے، کیویں آیا ہے؟ تے سرکار دا مکھ ویکھ کے کہندا، میں نا خانہ کعبے دا طواف کرن آیا۔ تے نبی کریم نے انج کر کے نا دل تے ہتھ رکھیا۔ میرے آقا فرمایا، فضالہ جھوٹ نہ بول، میں نبی ہاں۔ انج نہیں وے، جملے تے غور کرو، جھوٹ نہ بول میں، بولو بولو، جھوٹ نہ بول میں نبی ہاں۔ دل تے ہتھ آوندا کہ نہیں آوندا؟ حضرت میاں شیر محمد شرق پوری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دی بارگاہ دے اندر نا اک مائی اپنا پتر لے کے آئی تے آ کے کہن لگی، لجپالے نوں سمجھاؤ، ایہہ نا نماز نہیں پڑھدا۔ ایہہ حافظ قرآن ہے، فتح محمد ایہدا ناں ہے، تے ایہہ نا نماز نہیں پڑھدا۔ تے میاں شیر محمد رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا، ہاں بھئی حافظا، نماز کیوں نہیں پڑھدا؟ تے حافظ کہن لگا، لجپالا، میرا نا نماز چ دل نہیں لگدا۔ تے میاں شیر محمد نے نا انج کر کے دل تے ہتھ رکھیا، فرمایا، جا ہن لگیا کرے گا، جا ہن لگیا کرے گا۔ فیر ایسا نماز چ دیرے لگا اے، ظہر دی نیت کر کے کھلوندا تے عصر ہو جاندی اے، عصر دی کر کے کھلوندا تے مغرب ہو جاندی اے، مغرب دی کر کے کھلوندا عشاء ہوندی اے، عشاء دی کر کے مصلے تے کھلوندا فجر دی اذان ہو جاندی اے۔ ایسا نماز وچ دل لگا۔ فضالہ بن عمیر دے وی دل تے نبی کریم نے ہتھ رکھیا۔ میرے آقا فرمایا، فضالہ جھوٹ نہ بول، میں نبی ہاں۔ تے فضالہ کہندا، کملی والیا میں نا مارن آیا ساں۔ تے نبی کریم نے فرمایا، ہن کی ارادہ اے؟ تے انج کر کے نا نظراں نیویاں کر لئیاں۔ تے فضالہ بن عمیر کملی والے دا کلمہ پڑھیا۔ کلمہ پڑھ کے میرے نبی دے نال خانہ کعبے دا طواف کر لیا۔ جدوں کونین دے والی دے نال خانہ کعبے دا طواف کر کے مکے دی گلی چ ٹردا جا رہیا، اگے فضالہ بن عمیر دنے وی مکے دی گلی دے چکر ماردا، راتی وی چکر ماردا اے۔ مکے دی گلی چ اک بڑی حسین و جمیل عورت رہندی اے، جیہدے نال فضالہ پیار کردا اے۔ دن رات مکے دی گلی دے چکر ماردا، اس بی بی نوں ویکھن آوندا اے۔ اج کملی والے دا کلمہ پڑھ کے جا رہیا، او بیوی وی گزردی جا رہی، فضالہ نظراں نیویاں کر کے کولوں دی گزر گیا۔ اوہنے آواز ماری، کہن لگی، فضالہ، اگے تے دن رات چکر ماردا رہیا، میری دید کرن واسطے مکے دیاں گلیاں چ پھردا رہیا۔ فضالہ کہندا، جا جا، ٹری جا، ہن تینوں ویکھ کے کی کرنا اے، میں محمد ویکھ کے آیا۔ جا جا، جا ٹری جا، جا ٹری جا، ہن تینوں ویکھ کے کی کرنا اے؟ میں تے نبی ویکھ کے آیا، میں تے سرکار دی دید کر کے آیا۔ تے جدوں فضالہ نبی کریم دی دید کیتی ہووے گی، تے فضالہ وی سرکار دے سامنے بہہ کے کہندا ہووے گا، اے تن میرا، اے چشمہ ہووے، تے میں مرشد ویکھ نہ رہ جاں، ہو لوں لوں دے مڈ لکھ لکھ چشماں، اے تے اک کھولاں اک کجاں، ہو اتنا ڈٹھیا او مینوں صبر نہ آوے، تے میں ہور کدے ول بھجاں، ہو مرشد دا دیدار وے باہو، تے مینوں لکھ کروڑاں حجاں ہو۔ اللہ کریم تہاڈی میری حاضری اپنی بلند و بالا بارگاہ دے اندر قبول۔